سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، ملدی مثال کوئی نہیں۔ ساری خدائی وچوں اعلی شان پایا، نبی رسول دائے بن کے امام آیا۔ ایڈیاں شانہ والا، ایڈیاں عظمت والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں۔ جگتے بہارا آیا، رب دا حبیب آیا، جگتے بہارا آیا، رب دا حبیب آیا۔ دکھیاں بیمارا لئیے، دکھیاں بیمارا لئیے بن کے طبیب آیا، اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں، ملدی مثال کوئی نہیں۔ سونا نورانی مکھڑا چند شرماندا اے، انگلی ہلاوے تے چند ٹکڑے ہو جاندا اے، انگلی ہلاوے تے چند ٹکڑے ہو جاندا اے۔ منگیا حضور سونے ابن خطاب آیا، دین لئی بہارا کفر لئی عذاب آیا، کفر لئی عذاب آیا۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی